سیدی یا رسول اللہ۔ زینت محفل استاد العلماء مجاہد ملت اسلامیہ حضرت علامہ مفتی سعید احمد نقشبندی صاحب زیدہ مجدور، عالی مرتبت معزز علماء کرام، مشائخ اعظام، حاضرین محفل، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ رب العزت دا احسان عظیم ہے کہ جس خالق و مالک نے مینوں اور آپ اج دی باوقار تاجدار صداقت کانفرنس دے اندر حاضری دی توفیق عطا فرمائی۔ برادر مکرم حضرت علامہ محمد فاضل چشتی صاحب نے بڑی محبت دے نال اس خواہش کا اظہار فرمایا کہ ایک ایسی محفل منعقد کیتی جائے کہ جس دے اندر حضور دے غلامہ تک حضور دی محبت و شریعت کا پیغام بھی پہنچایا جائے، اور اس عظیم ہستی دی بارگاہ وچ خراج عقیدت بھی پیش کیتا جائے کہ جنہ دے بارے آقا کریم نے فرمایا کہ ابو بکر نال پیار کرنا بھی میری امت تے واجب ہے، اور ابو بکر دا شکریہ ادا کرنا بھی میری امت تے واجب ہے۔ بے شک اللہ کا شکر ہے کہ جس نے مینوں وعدہ مطابق حاضری دی توفیق عطا فرمائی۔ علماء کرام، مشائخ اعظام اور خصوصاً رونق بزم سادات پیر سید حسن محمود شاہ صاحب تشریف لے آئے۔ اللہ علماء، سادات، حفاظ، قراء انہاں دے بابرکت وجوداں دے طفیل اہل سنت دے حال تے فضل و کرم فرمائے، آمین، اور اہل سنت نو دوام عطا فرمائے، آمین۔ آپ حضرات بڑی محبت نال تشریف لے آئے۔ سب تو پہلے دعا ہے کہ کریم مالک میری زبان تے کلمات الحق نو جاری فرمائے، آمین۔ مینوں حق بیان کرن دی اور آپ حضرات نو سنن دی، اور پھر مینوں اور آپ نو سمجھ کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے، آمین۔ جس طرح محفل بر وقت شروع ہوئی، بیان بھی بر وقت شروع ہویا، اسی طرح میں دیر نہیں کراں گا اور بغیر کسی تمہید دے اپنے مضمون دی طرف آنا ہے۔ عظمت سیدنا صدیق اکبر تو بیان کرنی ہے، لیکن قرآن کریم فرقان حمید دے جو الفاظ میں نے تلاوت کیتے نے ذرا انہوں نے سمجھو، پھر اسی نو اگے لے کے چل دے ہاں اور اس عظیم ہستی دا ذکر کران گے کہ جو لباس بدلے تو فرشتے بھی دی نقل کر کے میرے کریم مالک نے ارشاد فرمایا تساں نے ہمتن گوش ہو کے میری گفتگو نو سننا ہے۔ اللہ فرماندہ یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، ادخلوا فی السلم کافہ، پورے دے پورے اسلام دے اندر داخل ہو جاؤ، پورے دے پورے اسلام دے اندر داخل ہو جاؤ۔ میں نے اور آپ نے غور کرنا ہے کہ قرآن جو حکم دے رہے ہیں کیا اسی اس نو منے؟ اللہ فرماتا ہے پورے دے پورے اسلام دے اندر داخل ہو جاؤ۔ تسی جس جگہ تے بھی بیٹھے ہو وہ نا غلام تسی مصطفیٰ دے ہی لگنے چاہیے، جتنے بھی بیٹھے ہو وہ نا تو اڈا رابطہ مکین گنبد خضرا نال ہونا چاہیے۔ کسی محفل بھی بیٹھو تے تو اڈی زبان بھی مسلمان ہوئے، غیبت دے تے نہیں آنی چاہیے۔ بازار جا رہے ہو تے تو اڈی آنکھ بھی مسلمان ہونی چاہیے، غیر محرم والی اس آنکھ نو اٹھنا نہیں چاہیے۔ کسی جگہ تے بیٹھے ہو تے کان بھی مسلمان ہونے چاہیے نے، غیبت اور جھوٹ اور گانے دے اندر نہیں جانے چاہیے۔ تیریاں سوچاں بھی مسلمان ہونیاں چاہیے نے، سوچ دا رابطہ بھی بازار حسن نال نہیں ہونا چاہیے، مدینے دے تاجدار نال ہونا چاہیے۔ پورے دا پورا تینوں مسلمان، تو پورے دا پورا مسلمان بن جا، اسلام دے اندر داخل ہو جا، اے ایمان والو۔ ہن جو ایمان والا ہے نا انہوں داخل ہونا پوے گا، اگر داخل نہیں ہوئے گا تو پھر ایمان والا نہیں رہے گا۔ ایمان والا بننے واسطے یار دی مننی پوے گی اور اپنی مرضی چھوڑنی پوے گی۔ عارف کھڑی رومی ہے کشمیر کو لو کسے نے کیا سی میاں جی کوئی تعویذ دیو نا میں گلے چ پاواں تے عاشق بن جاواں، فرمایا پتر تعویذاں نال کوئی عاشق نہیں بندا۔ حضور پھر کوئی وظیفہ دسو میں تسبیح پڑھی کراں تے عاشق بن جاواں، فرمایا پتر وظیفیاں نال بھی تو لکھ دانے والی تسبیح روز پڑھ پھر بھی عاشق نہیں بنے گا۔ عاشق بننے واسطے کچھ اور کرنا پیندا ہے۔ حضور کی کرنا پیندا ہے؟ فرمایا جے تو عاشق بننا چاہے مرضی لوڑ سجن دی، سبحان اللہ، جے تو عاشق بننا چاہے مرضی
لوڑ سجن دی جے تو اپنی مرضی چاہویں انج نئیوں گل بندی یار دی مرضی چلے گی تے پھر تو عاشق بنے گا اور پورے دا پورا اسلام میں داخل ہونے دا جیڑا نسخہ قرآن نے دیتا ہے نا اس تو بہتر کوئی نسخہ نہیں پورے دا پورا اسلام دے اندر داخل ہونے واسطے جیڑا راستہ قرآن دس رہے ہے اس تو بہتر کوئی راستہ نہیں وہ کی راستہ ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ جو یار دے وے انہوں لے لو پورا دا پورا اسلام دے اندر داخل ہونا اس تو بہتر کوئی نسخہ ہے ہی نہیں وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ جو محبوب دے وے انہوں لو اور جس تو منع کر دے وے اس تو رک جاؤ جو یار دے وے اس نو لینا ہے وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا جس تو منع کرے اس تو منع ہو جانا ہے حضرات گرامی ذرا حساب لا لو کہ جو حضور نے دیتا ہے اسی اس نو لیا کہ نہیں لیا حضور تے فرماندے نے میرے صحابہ دے بارے زبان سنبھال کے رکھیو اسا سنبھال کے رکھیو آقا کریم فرماندے نے انہاں دی محبت میری محبت ہے انہاں دی دشمنی میری دشمنی ہے دیکھو نا جس طرح رب کریم نے معراج دا ذکر کرنے فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی پاکی و ذات جنہیں اپنے بندے نو سیر کرائی مسجد حرام تو مسجد اقصی تک رب نے سیر کا اعلان کیوں کیتا محبوب اگر تو اعلان کرے گا تو کوئی اعتراض کر سکتا ہے اعلان میں آپ کراں گا اعتراض ہوئے گا تو رب دی ہوئے گا نا مصطفیٰ نے فرما دیتا جنہا انہاں نال پیار کرے گا وہ میرے نال کرے گا جنہا انہاں دا دشمن ہے وہ میرا دشمن ہوئے گا تو جو حضور نے دیتا ہے کیا آسان لے آقا کریم دی محفل لگی ایک صحابی نے سوال کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مومن کون ہوتا ہے میں دو حدیثاں نو کوٹ کر رہے ہیں ایک جگہ تے حضور نے فرمایا اور تسی دیہات والے بڑی آسانی نال اس بات کو سمجھو گے شہر والے کو سمجھانا مشکل ہے اس حدیث کے تحت جو بات میں سمجھانا چاہتا ہے دیہات والے کو سمجھانا آسان ہے آقا کریم نے فرمایا مومن اس اونٹ دی طرح جنہوں نکیل پئی ہوئے تے رسی مالک نے پھدی ہوئے تسی دیہات والے جان دے ہو ویڑا ہوئے اونٹ ہوئے سڈا ہوئے جیڑا مرضی جانور ہوئے جتنے بھی زور والا ہوئے نت پہ جائے تیو دی مرضی ختم ہو جاتی ہے جدوں نت پہ جائے نا تیو دی مرضی ختم ہو جاتی ہے مرضی ادھی چلے گی جنہیں رسی پھدی ہے تے ہن جنہیں رسی پھدی ہے وہ موڑے گا تے مڑنا پڑے گا وہ بٹھائے گا تو بیٹھنا پڑے گا وہ چلائے گا تو چلنا پڑے گا حضور نے دس دیتا کہ مومن او ہوئے گا جنہوں نکیل شریعت دی لگی ہوئے گی رسی سونے محمد دے ہاتھوں چو پھر وہ اپنی مرضی نہ نہیں چلے گا کملی والے دی مرضی نہ چلے گا اور دوسری حدیث خود میرے آقا کریم نے مومن دے بارے بیان فرمایا حضور نے 3 مثالہ دے کے سمجھایا مومن کون ہوتا ہے آقا کریم نے فرمایا مومن خالص سونے دی طرح مومن خالص سونے دی طرح کہ خالص سونے نو گرم کیتا جائے نا او دا رنگ بھی نہیں کٹدا او دا وزن بھی نہیں کٹدا تے رنگ بھی نہیں بدلدا خالص سونا انہوں گرم کیتا جائے نا تو اگر سونے نو گرم کیتے یا رنگ بدل جائے پھر بھی ملاوٹ ہے اور اگر وزن کٹ جائے تو پھر بھی ملاوٹ ہے تو جڑا خالص سونا ہوئے گا وہ جتنا گرم ہوئے گا اتنی چمک زیادہ کرے گا وہ جتنی سختی سوے گا نا اتنا زیادہ ہو دیتے نکھار آئے گا مومن خالص سونے دی طرح وہ خوشی وچ بھی مومن رہندا ہے تے دکھ وچ بھی مومن رہندا ہے وہ یار بھی ہر رضا وچ راضی رہندا ہے اگر جامعہ نظامیہ بیٹھ کے پڑھا رہا ہوئے تے تاوی یار دا رہندا ہے فیض آباد بیٹھ کے مارا کھا رہا ہوئے تے تاوی یار دا رہندا ہے مومن کسی صورت بدلتا نہیں تے جیڑا ساری زندگی دین کا کھا کے تے پھر بھی آکھے کیوں کہ تے چنانچہ تے پھر آکھے کہ لبیک دا نعرہ سیاسی ہو گیا ہے نا بھائی نا لبیک دا نعرہ سیاسی نہیں یہ عشقہ دا نعرہ ہے سیاسی نعرے اور جلسیاں بھی لگائے جاندے ہیں لبیک دا سولی سے بھی لگایا جاتا ہے
رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ میرے دادا جی رحمت اللہ تعالی علیہ بچپن میں نا ایک مثال دے کے سمجھاندے سن، فرماندے سن پتر دریا بھی طغیانی ہوئے تو ورنا نہیں چاہیے تے جس درخت تے کنڈے انہوں تے چڑھنا نہیں چاہیے تے جنہوں عزت رب دے بھی وہ دے کو سڑنا نہیں چاہیے۔ دنیا جی اتھے ایران ہے پر 4 سال محنت کر کے تے بابا تارے ہی نہیں بکھا گیا جنازے ہوتے کہ دنیا آجے تک پر جانے کو ہو ہی گیا۔ ایک بندہ میڈیا تے بے کے کہندا سی جنازے اٹھن گے تے پتہ لگے گا، بابے آکھیا تیرا اٹھے گا تے بات دی گل اسی اج بھی کھا دیندے ہیں۔ تو میرے بھائیوں نا کچھ لوگ ہوندے نہیں جنہاں نوں پسند کیتا جاندا ہے، جڑے خالص سونے دی حضرت مفتی اعظم پاکستان مفتی منیب الرحمان آپ نے نا بکھر سنی کانفرنس میں تقریر کردیاں ایک جملہ کیا سی، فرماندے نے مینوں خادم رضوی نال پیار تائیں 24 کیرٹ دا خالص سونا ہے، ادھے بھی کھوٹ نہیں۔ اور میں ایک واقعہ عرض کرنے لگا، شاید بہت سارے لوگوں نے نہیں پتا ہوگا، یہ لوگ جڑے ہوندے نے نا انہاں نوں بچپن تو ہی قبول کر لیتا جاتا ہے، پھر تیاری کرائی جاندی ہے۔ حضرت مجاہد ملت مولانا عبدالستار خان نیازی رحمت اللہ تعالی علیہ آپ داتا دربار حاضری واسطے گئے، تو بڑا پرانا دور ہے کہ مجاہد ملت نے داتا صاحب حاضری دیتی، اور کیا مولانا دی وجاہت سی، قد بھی بڑا سی، پھر امامہ تے پھر ترہ بھی بڑا بڑا سی۔ تے جدو مدینہ پاک گئے نا تے ایک عمرہ کر کے مدینہ پاک حاضر ہوئے تے پھر آپ نے نا سر تے ترہ بھی پہنے سی، تے ترہ بھی بڑا بڑا سی، تے کسے نے کیا مولانا حضور دی بارگاہ بھی اتنا اونچا ترہ پا کے آ گئے ہو، فرمان لگے پیچھے ہٹ جا، جدو نیازی جھکنا تے ترہ پہلے جھکے گا، یہ پہلے جھکے گا، حضور نے سلامی پہلے کرے گا۔ تو داتا صاحب حاضر ہوئے، دعا کر کے سلام کر کے جدو باہر نکلے تو مسئلہ بن گیا کہ مولانا دی جتی کدھر ہے۔ کسی نے کیا جی ایک طالب علم نے چکی سی، اور ڈوڑو طالب علم کدھر ہے، بس اتنا پوچھ ہی رہے سن تے آواز آئی جی جتی میرے کو لے، پتلا گیا جسم تے تھوڑی تھوڑی داڑھی پہ نکل دی ہے۔ تو طالب علم کہتا ہے جی میرے کو لے، مولانا فرماندے نہیں جتی نظر نہیں آ رہی ہے کتھے، حضور تساں اتاری سی نا تے میں پھر اپنے سر کی پگڑی کھول کے اودے وچ لپیٹ کے تے سینے نہ لائی ہوئی، تہاڈی پگڑی تہاڈی جتی میں اپنی پگڑی وچ لپیٹ کے تے سینے نہ لائی ہے۔ تے مولانا حیران ہو کے کہن لگے مینوں بھی بڑے بڑے عاشق ملے نے پر اج تک کسے سینے نال میری جتی نہیں لائی، تے تو پگڑی لا کے تے اودے وچ ولیٹ کے تے پھر تو سینے تے لائیے، وجہ کی ہے؟ تے طالب علم رو کے کہندا ہے حضور تساں کملی والے دی عزت تے پیرا دیتا ہے نا، جڑے انہاں دے غلام ہوندے نے انہاں دیاں جتیاں بھی اسی سینے نال لا کے رکھدے ہیں، جڑے انہاں دے غلام ہوندے نے اسی انہاں دیاں جتیاں بھی اپنے سینے نال لا کے رکھدے ہاں۔ تو مولانا دی اکھاں وچ آنسو آ گئے، اور مولانا نے داتا دربار سونے والے گیٹ اس دروازے وچ کھڑے ہو کے ایک تاریخی جملہ کیا سی لوگو عبدالستار نے بھی ختم نبوت تے پیرا دیتا ہے، پر اس جوان دے انداز دستے نے میرے تو بد پیرا دے کے دسے گا کہ میرے تو اگے نکلے گا۔ پھر وہ نوجوان پڑھتا سی جامعہ نظامیہ دے اندر، پھر اس نوجوان نو ایسا موقع ملیا جامعہ نظامیہ دے اندر استاد بھی لگ گیا، پھر اس نو امام الصرف بھی کیا گیا، پھر اس نو شیخ الحدیث بھی کیا گیا، پھر اس نو امیر المجاہدین بھی کیا گیا، پھر ویل چیئر پہ بیٹھ کے اس نوجوان نے دس دیتا کہ جنہوں عبدالستار قبول کر کے یار تک پہنچایا پھر ایک پیرا دے کے جاوے گا کہ مدینے والا بھی راضی ہو جائے گا۔ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ۔ پورے دے پورے اسلام میں داخل ہو وہ یار دے بنے تے یار دے بن کے آقا دا کنج بننا ہے۔ میرے بھائیو اس لفظ نو سمجھن واسطے نا بڑے بڑے استاداں کولوں پوچھو سمجھ نہیں آئے گی، پر خادم رضوی دا ایک پنجابی دا جملہ سمجھا جاندا ہے، یار دے انے واہ بن جاؤ۔ پیار کرنا تے انے واہ پیار کرو۔ میرے بھائیو جب عشق کرنا تے پھر انج کر جان باد ہوے
مصطفیٰ پہلے ہونا چاہیے پورا دا پورا اسلام دے اندر داخل ہو. اصل بات یہ ہے کہ اسی دین واسطے مخلص نہیں رہے, اخلاص ختم ہو گیا. ماحول ایسا بن گیا کہ میں نے نوٹ لکھا میرا موڈ بنا. 80% خطباء وہ نے جو نوٹ ویک کے تے اپنا عقیدہ ظاہر کر دینا. بڑی معذرت دینا جتھے بولی لگی اتھے جناب ہوتے ہو گئے. ویسے بھی فتنیاں دا دور ہے. امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا سی کہ میری امت نو فتنے گھیر لیں گے, میری امت نو فتنے. امام ترمذی بیان کر دینے حضرت مولا علی خود راوی نے امت نو فتنے گھیر لیں گے. اور ایک حدیث بھی چاہتا ہے فتنے ہی جان کے جی میں ہاتھ کا دھاگا توڑیے نا تے جتنی تیزی نال موتی گر دینے اتنی تیزی نال فتنے آن گے. اور ایک حدیث بھی اس طرح وضاحت کی گئی کہ فتنہ دا اتنا سخت دور ہوئے گا بندہ صبح مومن ہویا تے شامی کافر ہو جائے گا اور اس کو پتہ بھی نہیں ہوئے گا کہ میں کافر ہو گیا. جملے ایسے بول جائے گا اپنے لیڈر دے پیچھے لگ کے نہ کہ نبی دی توہین کر بیٹھے. یہ کئی ایسے نہیں کہ جو قادیانیاں نو سپورٹ دینے والے لیڈراں کی حمایت کر دینے. یہ کئی ایسے نہیں کہ جنہاں نو پتہ ہے کہ ساڈا پیر اسمبلی میں بیٹھ کے تے انہیں غداری کیتی ہے مگر پھر بھی پیر پہ مندے نے. حضرت خواجہ نظام الدین اولیاء اپنے پیر نال بڑی محبت کرتے سن, لیکن ایک موقع تھے کسی نے آکھیا جی تواڈے پیر صاحب اے کہندے نے, فرمایا شریعت اے کہندی ہے. انہیں آکھیا جی تواڈے پیر صاحب, فرمایا طریقہ پیر دا نہیں چلے گا, طریقہ میرے محمد کریم دا چلے گا. بات میرے سرکار کی منی جائے گی, حکم میرے آقا دا چلے گا. فتنے اس طرح آ جان گے. مولا علی شیر خدا فرماندے نے میں نے سوچیا کہ اس دور میں تے نہیں ہونا, ظاہراً میں موجود نہیں ہوں گا, لیکن اس دور میں جڑے ہون گے غلام تے میرے آقا دے ہون گے نا. تو علی جرت کر کے اس فتنے دے دور چو بچن دا کوئی رستہ نہ پوچھ لے. تو کہندے نے میں نے کھڑے ہو کے عرض کی تھی مل مخرج منہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, آقا فتنے جو نکلن دا کوئی راستہ بھی ہوئے گا. امام الانبیاء مسکرائے, سمجھ گئے علی گل کس وجہ تو پیا کرتا ہے. آقا نے فرمایا قالا, فرمایا کتاب اللہ, علی اس فتنے جو قرآن کٹ لوے گا. قرآن نہیں ڈپن دے گا, قرآن کٹے گا. جدا رابطہ قرآن نہ ہویا نا قرآن وہ کٹ لوے گا. یہی مسئلہ ہے نا, سی کہنے ہیں قرآن والا ہو. حضرت مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ روایت اور تاریخ جدوں بھی قرآن نال ٹکرا جائے گی اسی تاریخ نو جتی دی نوک تے رکھا گے, مننا گے رب دے قرآن دی بات. کیونکہ تاریخ لکھن والا فاسق بھی ہو سکتا ہے, تاریخ لکھن والا کافر بھی ہو سکتا ہے, تاریخ لکھن والا نوٹ تے بکن والا بھی ہو سکتا ہے, تاریخ لکھن والا بے ایمان بھی ہو سکتا ہے. تاریخ اگر صحابہ دی آل بیت نال لڑائی کرا بھی دے وے, قرآن رحماء بینہم کہہ کے جفا کیا کرواندہ ہے, منی قرآن دی جائے گی, تاریخ دی نہیں منی جائے گی. اتھے پیسے لے کے تے لوگاں نے ممتاز قادری دے بارے کہا بس ساڈا تعلق ہی کوئی نہیں. اتھے پیسے لے کے تے لوگاں نے لکھ کے دیتا کہ تحریک لبیک نال ساڈا کوئی تعلق. اتھے جناب لوگ تھوڑے تھوڑے خوف کی وجہ تو وہ ڈٹ گئے کہ اسی جناب تحریک لبیک دے تے ہاں ہی نہیں. تو میرے بھائیوں آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں اس دور فتن دے اندر دیکھو کہ قرآن کون سمجھا رہے ہیں, حدیث کون سمجھا رہے ہیں, آقا دا پیغام کون دے رہے ہیں. تو پورے دے پورے اسلام بھی داخل ہو جاؤ, مخلص بنو. اخلاص اس دور بھی سمجھنا بڑا مشکل ہے. جس دور کے اندر بڑی معذرت کے نال بیان کرنے والا خطیب بھی پوچھے کہ میرا لفافہ کتنا ہوئے گا, اس دور میں کیا اخلاص مل سکتا ہے. جس دور کے اندر نعت خان پہلے دسے کہ نبی دا نام لین دا مینو کی معاوضہ ملے گا.
اور پیر صاحب بھی آکھن کے غریب مرید پیچھے روے کرونا پھیلتا ہے، یہ 5000 کا نوٹ ہے تے پھر سینیٹائزر لا کے آ گئے، اخلاص تے ختم ہو گیا۔ حضرت جنید بغدادی اپنے مریداں نوں پڑھا رہے سن، تربیت کر رہے سن، اور تربیت دا انداز یہ ہوندا ہے۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ کول کوئی تربیت لین ہوندا سی، جدوں آپ تربیت کرتے سن، انہاں نوں سمجھاندے سن تو پتہ جے پہلا سٹیپ کی سی؟ فرماندے سن سارے مل کے بیٹھو میں تانوں دساں مصطفیٰ وضو کی نہیں، فرماندے سن۔ مولا علی پھر وضو کر کے دستے سن، میرے سونے نا وضو یہ فرماندے سن، کیونکہ جس قوم نو وضو دے فرضاں دا نہ پتہ ہوے نا، اور راتی فیس بک تے بیٹھ کے حضرت امیر معاویہ دا ایمان تولن لگ پندی، جنوں تے غسل دے فرضاں دا پتہ نہ ہوے او صحابہ تے بکواس کرن لگ پندی ہے۔ حضرت ابو بکر صدیق دی عظمت تے ورا الورا ہے، حضرت علی المرتضی فرماندے نے کہ جو مینوں ابو بکر نالو افضل کرے گا، علی نوں 80 کوڑیاں دی سزا دے گا۔ حضرت امام محمد نے الاثار دے اندر، جس کو کتاب الاثار کیا جاتا ہے، امام محمد بیان کرتے ہیں کہ مولا علی نہ خطاب فرما رہے ہیں کوفے دی مسجد میں، ایک بندہ کھڑا ہو گیا خطاب سن کے، کیونکہ علی تو پھر علی ہے۔ ایک محفل دے اندر کسی نے آکھیا کہ حروف تہجی وچ او کیڑا حرف ہے جدے بغیر گفتگو نہیں چلدی، جو سب تو زیادہ استعمال ہوتا ہے؟ لوگوں نے کیا الف، اس تو بغیر گفتگو نہیں ہو سکتی۔ مولا علی فل بدی کھڑے ہو گئے، 4 صفحیاں تے محیط خطبہ دیتا جدے الف ہی نہیں آیا، ایسا علم کا سمندر۔ فرماندے نے علی اگر قرآن کی تفسیر لکھن بیٹھے نا تو صرف سورہ فاتحہ دا انتخاب کرے، اور اتنا علی وزن نہ اٹھا سکتا۔ علی تو علی ہے نا، یہ ہمیں اعتراض ہے، لوگ بکواس کرتے ہیں کہ اہل سنت علی نو نہیں مندے، علی نو جی میں سنیاں منیا جو کوئی مان ہی نہیں سکے۔ میں کہنا لے آؤ کوئی ایسا جڑا سنیاں تو ود کی علی نو مندہ ہوئے۔ اس وقت کو لوگ تے جلے نے، شراب پی کے علی علی کر دے نے، بھنگ پی کے علی علی کر دے نے، جی اسی علی دے ملنگ کڑے پائے نے، اسی علی دے ملنگ، پہچان غلط ہے۔ شراب پلیتے علی پاکے، بھنگ پلیتے علی پاکے، چرس پلیتے علی پاکے، بھنگی علی دا ملنگ نہیں، چرسی علی دا ملنگ نہیں، شرابی علی دا ملنگ نہیں، سوٹے والا علی دا ملنگ نہیں، علی دا ملنگ مہر علی شاہ ہے، علی دا ملنگ امام احمد رضا ہے، علی دا ملنگ داتا علی حجویری ہے، علی دا ملنگ ویکھنے تے ویل چیئر تے بیٹھے خادم رضوی نو ویکھ کہ کدے اندر علی دا خون بولتا سی، زمانہ دستا سی کہ علی دا آوان پتر پیا بولتا۔ خدا دی قسم یہ اپنے سارے قصیدے جو آل بیت کی شان میں لکھے نے ترازو دے ایک پلوے رکھن، اسی احمد رضا دا ایک شعر ایک پلوے رکھن، پوری ایک جلد لکھی ہے مفتی فیض احمد اویسی نے اس شعر کی تشریح دی۔ اعلیٰ حضرت کہندے نے کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ جویں سنی علی تے آل بیت دی بات کر سکتا ہے کوئی نہیں کر سکتا۔ اللہ دی قسم ساڈا عقیدہ اے وے جنوں 5 تن نال پیار نہیں، او دے کلمے دا اعتبار نہیں، جنوں 5 تن نال پیار نہیں، او دے کلمے دا اعتبار نہیں۔ تے علی دے فرمان دی روشنی وچ جیڑا 4 یاراں دا یار نہیں، او جنت دا حقدار نہیں۔ امام محمد بیان کرتے ہیں کہ مولا علی خطاب کر رہے ہیں، اور خطاب کردیاں ایک بندہ کھڑا ہو گیا، کہنے لگا اے علی
حضور دی امت بھی تیرے جیا تے ہے ہی کوئی نہیں. اتنے نا کوئی سانو فون تے بھی آکھے نا مولوی جی تقریر بڑی پسند ہے تواڈے جا خطیب کوئی نہیں 4 دن ساڈے پیر نہیں زمین تے لگ رہے. بندے کہندے نے یار نے ایک چھوٹا جہا نا وائس میسج ریکارڈ کر کے واٹس ایپ پہ بھیج دے میں چڑھاواں گا لوگ میری اتنی تعریف کر دیں. جس نعت خان کو 2-4 بندے آکھن تیرے تو بڑا تے نعت خان کو نہیں پھر کہندا اگلی بار اشتہار تے ثانی آسان نہ لکھو. انہیں بھی بڑا مسئلہ ہو گیا نا. علماء جدوں حق بیان کرتے ہیں پھر کہندے نے جناب علماء کو کی پتہ ہے انہاں جاہلاں کو پتہ ہے. آج ہر تیسرے بندے نال ثانی آسان لکھے ہے. میں پوری ذمہ داری نال کہہ رہا ہوں حضرت حسان ابن ثابت تو بعد پوری 14 صدیاں دی تاریخ میں اگر کوئی ثانی حسان کہلان دا حقدار ہے تے فقط امام محمد رضا ہے. اس واسطے کہ جس طرح حسان دے شیر کافرہ دا سینہ چیر دے سن احمد رضا دے شیرہ نے بھی چیرے ہے. اور وہ رضا کے نیزے کی مار ہے کہ ادھم کے سینے میں غار ہے کسے چارہ گوئی گوار ہے کہ یہ بار بار سے پار ہے. آج کل کے بندے کہندے ہیں نا اسی مجدد الفسانی دی تحقیق نہیں منتے اسی آپ کران گے احمد رضا نو کی پتہ سی اسی آپ دساں گے. اور تسی 50 واری جم کے آؤ نا جتھے احمد رضا بیٹھے اتھے تسی پہنچ نہیں سکتے. یہ بھی رضا کے نیزے کی مار. اللہ اکبر. وہ رضا کے نیزے کی مار ہے کہ ادب کے سینے میں غار ہے کسے چارہ کوئی گوار ہے کہ یہ بار بار سے پار ہے. واللہ باللہ ممتاز قادری کہندا میں جیل وچ ساں مینوں احمد رضا دی زیارت ہوئی. احمد رضا نے میرا متھا چومیا تے متھا چوم کے آکھیا پتر قلم نال تے تیر میں چلائے سن تو اکٹھیاں 27 گولیاں چلا دتیاں نے میں تے دم کر گیا. علامہ خادم حسین رضوی فرماتے سن اللہ انہاں دی قبر تے نہ کروڑا رحمت عارف کڑی رومی کشمیر میں نا 2017 دے دھرنے وچ نا فیض آباد یہ شعر پڑھے سن. ویسے یہ مخلص بندہ سی جیڑی اپنی تعریف پسند نہیں سی کرتا. کئی باری میں تعریف کرنی چاہی تو روک کے کہندے سن پتر گل مالکاں دی ہوندی ہے نوکراں دی نہیں. نہ مالکاں دا لیا جاندا ہے مالک نوکراں دی نوکری قبول کر لین اودے واسطے ہی سب تو بڑی تعریف ہوندی ہے. اور قسم ہے جنازہ اٹھیا لگدا نہیں سی نا مالکاں قبول کیتا ہویا. سبحان اللہ سبحان اللہ. آپ فرماتے ہیں کہ ممتاز قادری نونا جیل دے اندر حضرت موسیٰ علیہ السلام کی زیارت ہے. تو موسیٰ علیہ السلام نے فرمایا میں صرف تنو ویکھن آیا حضور دی محفل دی ہر وقت گالی تیری ہوندی رہندی سی. میں آکھیا ویکھتے آواں جنا کہڑا ہے جدیاں گلاں یار دی محفل تو بس یار دے نا ایک باری ہو جاؤ منظور نظر ہو جاؤ. تو خیر انہیں کہا علی تیرے تو نا بڑا حضور دی امت بھی ہے ہی کوئی نہیں تو سب تو بہتر ہے حضور دی امت ہے. امام محمد بیان کر دے نے مولا علی نے خطاب روک دیتا انہوں قریب بلایا بلا کے فرمایا تو ابو بکر نو ویکھے. مولا علی نے پوچھا تو ابو بکر نو ویکھے انہیں کہا جی میں نہیں ویکھ سکیا. فرمایا عمر نو ویکھے کہنے لگا جی انہوں نے نہیں ویکھیا. فرمایا اگر تو کہندا میں ابو بکر و عمر نو ویکھے ہے علی کوڑے پہلے ماردا تے اگلی گل بعد کردا. انہاں نو ویکھ کے کوئی آکھے کہ علی تیرے جیا کوئی نہیں علی بھی کہندا ہے وہ سب تو پہلے نمبر تے انہاں دے دے. تو ذات گرامی جڑے مخلص ہوندے نے انہاں انداز ہی الگ ہوندا ہے. تو جنید بغدادی اپنے طالب علماں نو پڑھا رہے سن. ایک طالب علم نے کہا کہ حضور تسی بڑے اخلاص والے ہو بڑا اخلاص ہے تواڈے وچ مخلص ہو کے کام کرتے ہو. مخلص جڑے ہوندے نے نا پھر وہ چونکہ چنانچہ نہیں کرتے. علامہ خادم رضوی دی زبان تو میں نے خود سنیا کہندے نے مینوں نا تیسری منزل تو پکڑیا گیا تے ویل چیئر تو مینوں نا تھپڑ مار کے نیچے گرایا گیا. تھپڑ لگیا میں ہنس پیا. کہندے نے پھر مینوں گریبان تو پکڑ کے تے اوپر پوڑیاں تو نیچے گھسیٹ گھسیٹ کے لیاندا گیا. گوڑے میرے پوڑیاں تے لگدے سن تے میں ہسدا سا. بار گڈی تک لیاندا پھر تھپڑ ماریا چک کے گڈی سٹیا پھر تھپڑ ماریا. جدوں تھپڑ لگدا سی میں ہسدا سا. تو پولیس والا کہندا بابا تو پاگل ہو گیا
ਅਸੀਂ ਮਾਰਦੇ ਪਿਆ ਤੂੰ ਹੱਸਦਾ ਪਿਆ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਦੋਂ ਉਹਨੇ ਗੱਲ ਕੀਤੀ ਮੈਂ ਕਿਹਾ ਪੁੱਤਰ ਪਾਗਲ ਨਹੀਂ, ਹੱਸਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਵੇ ਤੂੰ ਵੀ ਕਿਸੇ ਦੀ ਨੌਕਰੀ ਪਿਆ ਕਰਦਾ ਤੇ ਮੈਂ ਵੀ ਕਿਸੇ ਦੀ ਨੌਕਰੀ ਪਿਆ ਕਰਦਾ, ਤੂੰ ਵੀ ਕਿਸੇ ਦਾ ਕੰਮ ਪਿਆ ਕਰਦਾ ਤੇ ਮੈਂ ਵੀ ਕਿਸੇ ਦਾ ਕੰਮ ਪਿਆ ਕਰਦਾ। ਪੁੱਤਰ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਆਖੇ ਤੂੰ ਆਇਆ ਨਾ ਉਹ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪੇ ਵੇਖਦੇ, ਪਰ ਜਿਹਦੇ ਆਖੇ ਮੈਂ ਆਇਆ ਉਹਦੀਆਂ ਨਜ਼ਰਾਂ ਵੀ ਮੇਰੇ ਉੱਤੇ ਲੱਗੀਆਂ ਹੋਈਆਂ ਨੇ। ਰਦਵੀ ਮਾਰ ਖਾ ਕੇ ਤੇ ਹਰ ਥੱਪੜ ਤੇ ਹੱਸ ਕੇ ਉਹ ਇਹ ਨਹੀਂ ਦੱਸਦਾ ਕਿ ਮੈਂ ਪਾਗਲ ਹਾਂ, ਮੈਂ ਯਾਰ ਨੂੰ ਦੱਸ ਰਿਹਾ ਸੋਹਣਿਆ ਫਿਕਰ ਨਾ ਕਰੀ, ਜੇ ਕਬੂਲ ਕੀਤਾ ਹੀ ਹੁਣ ਰਦਵੀ ਕੱਟ ਜਾਏਗਾ, ਤੇਰੀ ਇੱਜ਼ਤ ਤੇ ਸੌਦੇਬਾਜ਼ੀ ਨਹੀਂ ਕਰੇਗਾ। या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह सुभान अल्लाह। जुनाब बगदादी को पूछा गया मुखलस और इखलास कितों सीखे? आपने फरमाया कि नाई को लो। कुरान मैंने उस्तादा पढ़ाया, हदीस मैंने उस्तादा पढ़ाई, तसव्वुफ मैंने पीरा पढ़ाया, पर ये इखलास मैं नाई को लो सीखे। लोग मुरीदा हैरान होके क्या हुजूर नाई को लो किस तरह? फरमाया छोटा जी आसा तो मैं मदरसे दाखिल करा दिता गया, घर तो बहुत दूर सी मेरा मदरसा, तो मेरे को पैसे भी नहीं सन, तो बाल मेरे बढ़ गए थे। उस्तादा आखिया पुत्र बाल कटा, मेरे को पैसे नहीं सन, मैं किस तरह कहता बा, बड़े अजीब जी हालात बड़े अजीब होंगे थे। तो कहते नहीं कि मैं टालता गया, एक दिन उस्तादा क्लासों कट दिता कि पुत्र बाल कटा ते फिर तेन क्लास भी बिठाना है। कहते रहे हुण तो कोई गल भी ना रही, क्लासों भी निकल गया, तो मैं ना नाई की दुकान पर चल गया। नाई की दुकान पे पहुंच गया ते पिंड दा सब तो तरकड़ा बंदा दौलत वाला ना नाई की दुकान पे बैठ के बाल कटवा रहा सी। मिसाल के तौर पे इलाके का चौधरी बैठा सी, वो बाल पिया कटता सी। तो मैं हुण खड़ा होके सोचण लग पिया बा गल किंज करां। जे भारी होवे ना ते गल्लां आसान हो जांदियां, जिन्हां दे घर हुंदे ने दाणे उन्हां दे कमले भी सियाणे। हाय हाय जेब खाली होवे ते सियाणे बंदियां नूं बंदे कहंदे ने चुप कर, तैनूं किसी आखिया तू बोल। पैसा ना होवे ना तो फिर गल्लां भी नहीं सुनिया जांदियां। तो मेरे भाइयों तवज्जो फरमाना, कहंदे ने मैं सोच लिया सा नाई दी नजर मेरे ते पै गई, ते कहंदा पुत्र तू की कहना चाहना, कौन है तू? उन्हें जदों पूछिया ना तो मैनू हिम्मत मिल गई। मैं क्या चाचा मैं तालिब इल्म हाँ, ते कुरान पढ़ने वास्ते बड़ो दूरों आया, पैसे मेरे को कोई नहीं, उस्तादा क्लासों कट दिता है, ते क्लास में बहना भी जरूरी है, कुरान जो पढ़ना है। ते चाचा रब वास्ते मेरे वाल कट देवेगा? रब वास्ते मेरे वाल कट देवेगा? कहते ने मैं इतने लफ्ज कहे ना तो उन्हें कैंची रख देती, कगी भी रख दी। ते चौधरी साहब नूं कहंदा चौधरी जी तुहाडा अद्धा सिर मुनिया गया, अद्धा बाकी है, जरा पीछे नहीं हट जाते? चौधरी कहंदा क्यों? नाई कहंदा तुहाडे कोलों पैसे लैणे ने ना, तुहाडे बाद कटांगा, पहले मैनूं। चौधरी दी गल समझ गया, चौधरी भी पीछे हट गया, ते नाई ना मैनूं पकड़ के कुर्सी ते बिठाया। ते होली जी मेरे कोलों पुछदा पुत्र ज्यादा जल्दी ते नहीं? मैं क्या खैरियत? कहता मैं वजू ना कर लवां। नाई वजू करके आया, उन्हें कैंची पकड़ी ते कलमा पढ़िया, कंगी पकड़ी ते दरूद पढ़िया। कहते ने झुके ना उन्हें मेरा मत्था चुमिया, ते मत्था चुम के उन्हें वाल कटने शुरू कर दिते। बड़े प्यार नाल नाले रोंदा जांदा, नाले दरूद पढ़दा जांदा, ते मेरे वाल कटदा जांदा है। जदों वाल कट बैठा ते मेरा मत्था चुम के कहता पुत्र आंदा जदों भी तेरी हजामत वधे ना ते तेरी जेब विच पैसे होण भी तू बूहे च खलो के सिर्फ इतना कहना चाचा रब वास्ते मेरे वाल नहीं कट देंदा, मैं पैसे वास्ते बड़े कट्टे ने, पर मजा आज आया जदों मैं रब वास्ते पिया करना है। मेरे भाई जदों रब वास्ते कोई कुरान सुनाने वास्ते तैयार ना होवे, रब वास्ते जदों कोई तकरीर सुनाने वास्ते तैयार ना होवे, जदों खिताब बेचे जान, जदों तकरीरां दे मुल लगन, जदों तौहीन सहाबा भी पैसे दे के करवाई जाए, जदों अमीर माविया ते भी खरीद के कुत्तियां नूं मिंबर ते बिठाया जाए, ते बकवास कीते जान, उदों मुखलिस कौन होता है? आज दीन मजबूत करना ही ते कोई अहमद रजा की तरह मुखलिस तलाश कर। मैं रात नूं जेलम दे इलाके खिताब कर वास्ते गया सा, एक सैयद साहब ने उन्होंने घर बैठा सा, उन्होंने मैनूं गल दसी, वल्ला बिल्ला मैं मस्जिद बैठा, उन्हें कहा मैं 2015 में ना अमीरुल मुजाहिदीन नूं अपने इसी गिरा खिताब वास्ते बुलाया। खिताब करके जदों जान लगे ना तो गड्डी जदों उन्होंने बिठाया गया तो मैं कोई नजराना दिता,
تے میرا ہاتھ پکڑ کے کہندے نے شاہ جی میں تواڈے کولوں نظرانہ نہیں لینا، کہ جیب وچ پا لو، جی اج تواڈے کولوں لیا نظرانہ تے کل رسول اللہ نے میرے کولوں پوچھ لیا پر تو میرے پتراں کولوں بھی پیسے لے کے مخلص بنو۔ خدا دی قسمیں بڑے بڑے آستانیاں دے دانے مک جاندے سن، پر رضوی فیض آباد آ کے بیٹھا، ہر طرف پولیس دے پیرے، ہر طرف ظالم لوگ کھڑے نے، پانی نہیں جان دیتا جا رہا، لنگر نہیں جان دیتا جا رہا، پر امیراں دے ڈیریاں تے ایسا لنگر نہیں سی ملدا جڑا رضوی دے ارد ملدا سی۔ میں کہیا بابا پیرے پڑے نے لنگر کتھوں پیا ہوندا ہے؟ رضوی نے بس اتنا کیا قوم دیتا ہے دینے تو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی۔ سبق ایسی مشکل آ بھی جاوے تے کسی چودھری دے ڈیرے تے نہیں جانا، کسی ملک کو نہیں جانا، کسی راجے کو نہیں جانا، وزیر کو نہیں جانا، بلکہ ایک باری مسلح بچھا کے کمی کے تیرے ٹکڑوں پہ پلے پہ نہ ڈال، چڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ میرے بھائیو حضور نال نا مخلص ہو جاؤ، تو جڑا مخلص ہوتا ہے پھر آقا دی مرضی دیکھتا ہے۔ آقا دی مرضی ہے کہ میری آل نال پیار کیتا جائے، تنو کرنا پڑے گا۔ تے آقا دی مرضی ہے میرے صحابہ نال بھی پیار کیتا جائے، تے تنو کرنا پڑے گا اس واسطے کہ یار دی جو مرضی ہے۔ تو دنیا جو مرضی کہندے رہے تو تے یار دی مرضی، تو آقا دی مرضی۔ آقا فرماندے نے میرے ابو بکر نال پیار کرنا۔ کون ابو بکر ہے؟ رضی اللہ تعالیٰ عنہ۔ اسلام دے باغ دے پہلے پھل نو ابو بکر کیا جاتا ہے، اور اسلام دے موسم بہار دی پہلی بارش نو ابو بکر کیا جاتا ہے، اور اسلام دے پہلے نمازی نو ابو بکر کیا جاتا ہے، ختم نبوت دے پہلے مجاہد نو ابو بکر کیا جاتا ہے، اور ابو بکر تو لے کے خاتم رضوی تک جتنے مجاہد آئے نے سارے ہی مخلص آئے نے یار، کمال کر دیتی انہوں نے۔ کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ؟ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کہ اس نے اخلاق دیاں 360 ایسیاں صورتاں نے کہ کسی بندے وچ کلمہ پڑھن تو بعد ایک بھی قسم پائی جائے نہ تے بندہ جنت جائے گا، کہ ہے نے وہ 360 تے انہاں وچوں ایک بھی پائی گئی تے بندہ جنت جائے گا۔ حضرت ابو بکر صدیق کھڑے ہو گئے، عرض کیتی حال فیہا منہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا انہاں 360 وچوں کوئی ایک میرے وچ بھی ہے جدے ایک ہوئے گی جنت جائے گا، کوئی ایک میرے وچ بھی ہے؟ میرے آقا مسکرائے، حضور نے فرمایا ابو بکر ایک دو والے تے اور بڑے ہونگے، کلھا فیکا یا ابا بکر، ان ابو بکر ساری تیرے وچ پایا جا دیا۔ جو اس عظیم منزل تے بیٹھا ہو آج ادا ایمان تو لیا جا رہے ہیں، اور دیکھو اللہ نے کیسا علم اپنے محبوب نو عطا فرمایا سی۔ حضور نو پتا سی وقت آئے گا میرے ابو بکر دے ایمان نو تو لیا جائے گا، تو پتہ جو حضور نے کی فرمایا، فرماندے نے ترازو لے لو تے چنگا پیڑا بنانا، تو پیڑا جیا ترازو لے کے نا تے ایک پلڑے وچ سارے مومن بہ جاوے، سارے مومنہ دا ایمان ایک پلڑے وچ رکھنا، دوجے ابو بکر دا رکھ کے ویکھ لینا، او دا مقابلہ نہیں جی ہو سکے گا۔ ابو بکر دا ایمان پھر بھی سب نالوں بڑا، رسالت مصطفیٰ کے ہم سے
सफर मुस्तफा के हम सफर नारे हैदरी। अच्छा बाज़ बंदियां नूं तकलीफ है, वो कहंदे ने कि असीं सहाबा दी गल ही नहीं मननी। भाई सहाबा नूं नहीं मनोगे तो मैनूं दसो दीन किवें बचेगा? सियाए सित्ता विचों आले बैत दी अजमत दियां ओ हदीसां जो सहाबा ने रिवायत कीतियां ने कड्डो ते पीछे बचदा की है? सहाबा कड्डोगे हदीस भी नहीं बचदी, सहाबा कड्डोगे कुरान भी नहीं बचदा। जदों कुरान जमा किया जा रहा सी ते किने जमा कराया? किने दसिया है कुरान? तो मेरे भाइयों सहाबा दी मोहब्बत करनी पवेगी। खिदर साहब एक शायर ने साडे पाकिस्तान दे और पंजाबी जुबान विच अच्छा उन्होंने ताहिर अब्बास खिजर खिंची, उन्होंने एक रुबाई कमाल कर दी। कहते ने अगर सिद्दीक से तेरा ताल्लुक टूट जाएगा, अगर सिद्दीक से तेरा ताल्लुक टूट जाएगा, अली का हाथ से दामन यकीनन छूट जाएगा। बगावत ना करे कोई खिजर सिद्दीक अकबर से, अगर सिद्दीक रूठे तो मोहम्मद रूठ जाएगा। मेरे भाइयों नाल प्यार जरूरी है। उसकी वजह की अबू बकर सिर्फ अबू बकर नहीं, अबू बकर सैयदा दा नाना है। सादात दा ननियान तो ताल्लुक है हजरत इमाम महदी तक। जिदा भी शजरा खोलोगे सैयद दा नाना अबू बकर सिद्दीक निकलेगा। कोई तुहाडे नाने नूं बुरा आखे तुसीं खुश होवोगे? ओ भाई को मेरे नाने नूं आखे मेरा दिल करदा मैं उन्हें गोली मारा। कोई सैयदा दे नाने की तौहीन करता रहे तो सैयद बर्दाश्त कर जाए? ये तो हो ही नहीं सकता। और फिर जो बकवासात कीते जाते हैं, मैं दावत फिक्र देते हैं। हजरत फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा जितने दिन बीमार रही ने, विसाल की बीमारी, उस बीमारी के अंदर दुनिया की जड़ी मर्जी किताब किसी ने भी लिखी है, साड़ियां या गैरा ने लिखी है, पूछ के देखो, पढ़ के देखो कि सैयदा दे घर काम कौन करती रही, किस दे हाथ की रोटी सैयदा फातिमा खांदियां रही। अली और मुर्तजा ने किदे हाथ की रोटी खादी है? इमाम हसन हुसैन को तैयार किने कीता है? सैयदा दे जनाजे की चारपाई किने उदा मॉडल तैयार करके पहले दिखाया, फिर किने जनाजे की चारपाई तैयार की, गुसल किने दिता। जब सैयदा बीमार हो गई ना तो हजरत अबू बकर सिद्दीक अपने घर आए और अपनी ज़ौजा आसमा बिनते उमैस को फरमाते ने नबी की बेटी बीमार है, कनीजा बनिया ने, पर फातिमा का मर्तबा इतना बुलंद है, उहदे घर कोई आम नौकरानी नहीं जानी चाहिए, अबू बकर की बीवी जानी चाहिए। क्योंकि सारी जिंदगी मुस्तफा का नौकर अबू बकर बन के रहा है, फातिमा की नौकरानी और अबू बकर की बीवी होनी चाहिए। मैं हाथ जोड़ के पूछता है, अगर कोई नाराजगियां इतनियां होंदियां ते अबू बकर की बीवी नूं अली घर वड़न देते? और फिर मजे की बात है जब सैयदा का विसाल होया, जनाजा तैयार है तो हजरत मौला अली ने अबू बकर सिद्दीक का बाजू पकड़ के फरमाया, अक़दिम या अबा बकर। अबू बकर अगे बढ़, सल्ले अला फातिमा, जनाजा पढ़ाओ फातिमा। तो हजरत अबू बकर सिद्दीक ने इतना किया कि अली तुसी खुद पढ़ाओ। तो आपने फरमाया, अबू बकर जरूर पढ़ाऊंगा अगर मैं हुजूर दी हदीस न सुनी होगी, क्योंकि कमली वाले ने फरमाया जिथे अबू बकर होवे उथे किसी को जुर्रत नहीं करनी चाहिए मुसल्ले ते खड़े होण दी। अबू बकर होगा तो इमाम अबू बकर ही होगा। तो आपने जनाजा पढ़ाया, इतनी मोहब्बत, इतना प्यार, और इतने लोग जनाब किस तरह जुर्रत इतनी हो गई कि बरसरे मिंबर लोग बकवास कर रहे थे और दूसरे ते गिला नहीं सी, दूसरे ते बैठ के तमाशा देख रहे ने। पैसा लाई जाओ ते
غلط جملے کہلوائی جاؤ، ایک دن بات کی تھی دوجے دن رجوع کر لیا. تو میرے بھائیوں نکلو انہاں چیزاں تو، بس حضور دے غلامہ دے غلام بن. حضرت امام سیوطی بیان فرماندے نے شرح الصدور دے اندر، ایک بندہ مر رہا سی، لوگ کہندے نے کلمہ پڑھ کے، کہندا نہیں پڑھیا جاتا، ہر گل کر لیندا ہے، کلمہ نہیں پڑھیا جا رہا. وہ دے دوست نے پوچھیا او ظالمہ کی کر بیٹھے ہیں کہ ہر گل تیرے زبان تو پہ نکل دی ہے، کلمہ کیوں نہیں پیا نکلدا؟ چیخ مار کے کہندا ہے میری غلطی صرف اتنی ہے، میں انہاں کول بہندا سا جڑے ابو بکر نو گالیاں دیندے سن. علامہ نبھانی بیان کرتے ہیں، علامہ نبھانی بیان کرتے ہیں کہ ایک بزرگ نے دسیا کہ میں حج کر رہا سا اور میرے نال ایک بندہ سی، بڑے دن اوتے میں اکٹھے رہے لیکن میں نے انہوں پانی پیندا نہیں ویکھیا. کہتے ہیں کہ دن میں اودے کولوں پوچھیا تو جن ہے؟ انہیں آکھیا انسان. میں کیا تو پانی کیوں نہیں پیندا؟ انہیں آکھیا پیاس لگے تے پیواں. مینوں پیاس نہیں لگتی. میں کیا پیاس کیوں نہیں لگتی؟ کہتا میں تمہیں گل دس دینا، میری زندگی دا ایک دور ایسا سی میں صرف علی دا ملنگ سی، تے کوئی علی دا نام لیندا سی نا تو میں بھی بڑا خوش ہوندا سا، تے کوئی ابو بکر صدیق دا نام لیندا سی میرے وٹھے متھے تے نا وٹ پے جاندے سی. عمر دا نام کوئی لیندا سی تے مینوں درد شروع ہو جاندا سی. عثمان دا ذکر کریاں تے مینوں بڑیاں تکلیفاں ہوندیاں سن. بس میں علی علی کردا سی. میں نے ایک رات خواب دیکھا، قیامت آ گئی اور لوگ حوض کوثر کی طرف جا رہے ہیں، میری بھی زبان پیاس نال باہر نکلی ہے تے بڑا شدت دی پیاس لے کے میں کوثر وال جا رہے ہیں. ڈگدا ڈگدا میں جس کنارے تے پہنچیا نا کہ ابو بکر صدیق پانی پہ پلاندے سن. تے میں کیا میں تے انہاں دشمن سمجھدا انہاں کولوں تے پینی نہیں. کہندا بڑی مشکل نال دوجے کنارے تے پہنچیا تے عمر کھڑے سن. میں کیا اتھوں بھی نہیں پینا. میں تیسرے تے آیا تے عثمان غنی کھڑے نے. بہت ہی مشکل نال جب چوتھے تے پہنچیا تو علی المرتضیٰ پانی پلا رہے تھے. تو میں نے دوروں نعرہ ماریا یا علی آپ دا ملنگ پانی پلاؤ. علی نے چہرہ پھیر لیا، دیکھے ہی نہیں میری طرف. میں منتاں کیتیاں، علی نے سنیا ہی نہیں. آقا کریم ایک پاسے کھڑے نے، میں حضور دی بارگاہ بھی حاضر ہویا. میں عرض کیتی آقا علی میں پانی نہیں پلاندے. میں اتنی بات کیتی تو حضور دے چہرے تے سرخی آ گئی. فرمایا دشمن میرے صحابہ دا ہوئے تے علی پانی پلا کس طرح؟ ابو بکر انہوں پلائے گا جو علی دا ملنگ ہوئے گا، علی انہوں پلائے گا جو ابو بکر دا ملنگ ہوئے گا. کیونکہ رحماء بینہم رب انہاں دیاں جفیاں پوائیاں ہوئی. اتنے لفظ سنے نا تو میں نے ہاتھ جوڑ کے عرض کی آقا غلطی ہو گئی، میں نے تے کچھ اور دسیا گیا سی، معافی مل سکتی ہے؟ حضور نے فرمایا معافی ایسی ویسی، تو میرے یاراں دا خادم بن جا، تینوں پانی ایسا پلاواں گے تیریاں پیاسیں ہی مکدیاں جان گی، تینوں مڑ کے پیاس ہی نہیں لگے گی، تینوں ایسا پانی پلاواں گے. میں نے عرض کیتی آقا میں توبہ کر دیں، اج تو بعد میں علی دا بھی ملانگا تی ابو بکر دا بھی خادمہ، ان میں دنیا نو دس دیاں گا جدا لقب فاروق اعظم ہے، ہر بزم دے وچ ذیشانے جے دین تو کر قربان کیتا، اس مرد دا نام عثمان حبدار شریفہ دے صدیق دا بہوے سانے، جیڑا نام علی تو سردہ ہے ساڑی سمجھ دے وچ شیطان. سب نال پیار کرنا پڑے. میں نے بندہ کہنے لگا نہیں تسی نا پہلی خلافت علی نو دے دیو تے اسی ابو بکر دے خادم بن جاواں گے. میں کیا تینوں چوتھی خلافت چک دی کیوں ہے؟ کہنے لگا جی چوتھے نمبر تے علی خلیفہ بن رہے ہیں نا تے آخری خلیفہ پہ بندا ہے، علی دی شان کٹ دی ہے. میں کیا تو زیادہ پی بیٹھا، تینوں یہ عقل تیری ماری گئی ہے، کس پاگل دسیا بآخر تے آیا شان کٹ دی ہے؟ کنے تینوں دسیا بآخر تے آیا شان کٹ دی ہے؟ کہندا کٹ دی ہے. میں کیا عقل دیا منیا جی آخر تے آیا شان کٹ دی، رب محمد نو کدی آخر تے رب نے فرمایا شانہ محبوبہ تیریاں بد نے پر انتظار کرنا، نبوت دا بوا بد بھی تے تیرے کو کرانا ہے. حضور نے بھی فرمایا سی علی انتظار کری خلافت دے بوے نے بھی جندرے تیرے کو ہی مروانے نے. کیوں؟
میرے دادا جی فرماندے سن کہ دنیا دا قاعدہ الف تو شروع ہو کے یہ تے مقدہ تے خلافت دا قاعدہ بھی ابو بکر دی الف تو شروع ہوتا ہے علی دی یہ تے جا کے ختم ہو جاتا ہے تو خدا را انہاں دے غلام بن جا حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ کو پوچھیا گیا کہ شیخان دے بارش کی کہندے ہو فرمایا وہ صدیق نے وہ عادل نے ہما امامان نے عادلان نے قاسدان نے اللہ فرمایا ابو بکر و عمر دو میں عادل نے دو میں شیخ نے عزت دے لائق نہیں کسے نے آکھی ابو بکر فرمایا ہوا صدیق ہوا صدیق ہوا صدیق ثلاثہ مرات 3 باری فرمایا ابو بکر صدیق ہے تو کسی نے پوچھیا کہ ابو بکر نو تسی بھی صدیق کہہ رہے ہو فرمایا عقل دے انے میں صادق کی تاواں کہ میرا نانا صدیق ہے کیونکہ آپ کی والدہ ام فروہ حضرت ابو بکر دی پڑپوتی نہیں تو میرے بھائیوں ذرا دیکھو کہ کیا اعزاز انہوں نے ملے تو رحماء بینہم انہاں دی آپس میں جاریاں دیں تو کدی بھی کسی جاہل دے آنکھیں لگ کے نہ صحابہ تے منہ نہ کھول بیٹھ کوئی آل نبی تو سردا ہے کوئی یاراں دا انکاری ہے ذرا دل دے نال انصاف کری گئی مت دوہاں دی ماری ہے ممتاز مزارا رلیاں ہن پئی اج تک پلدی یاری ہے پاک عقیدہ سنیا دا نوری آل حضور دی ساری سب دی غلامی کرنی پڑے سب نال تسی کبھی تاریخ اٹھا کے دیکھو نا تو مسجد نبوی وچ ایک ایسے بندے دا ذکر ملتا ہے کہ جو نماز پڑھا کے پھر حسنین نو موڈے تے بٹھا کے جھوٹے بھی دیندا سی مسجد نبوی وچ جھوٹے دیندا سی حسنین کریمین نو جدوں تسی جا کے پڑھو نا بندہ کون سی تھی انہوں ابو بکر صدیق کیا جائے گا رضی اللہ تعالیٰ عنہ جو مسجد نبوی کے دروازے واللہ ابو بکر نو اپنے پتر ایڈے پیارے نہیں جتنے رسول اللہ دے بیٹے پیارے ہیں جو اتنا پیار کرنے والے ہوں کیونکہ یہود و ہنود اسلام دشمن چاہتے ہیں کہ مسلمان ایک پلیٹ فارم تے جمع نہ ہو کیونکہ انہاں ویکھ لیا کہ مسلمانوں نے فقط ایک نعرے تے جمع کیتا تے کفر ہل کے رہ گئے میں پوری ذمہ داری نال کہہ رہا ہوں تواڈے ملک دے طاقتور ایٹم بم کولو کفر اتنا نہیں جے ڈریا جتنا لبیک دے نعرے کولو ڈریا یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک کفر بوکلا گیا ہے لبیک دے نعرے کولو اور بابا جیندہ سی کفر اتنا نہیں ڈریا جتنا بابے دے جنازے تو بعد ڈر گیا کیوں وہ کفر نو اگلی پہ آندی ہے نظر کہ ویل چیئر تے بیٹھا ساڑھے کولو قابو نہیں سی آندا ہونے اپنی ٹنگا تے کھلو کے گل پیا کردا جے ہونے وکڑ والا بھی نہیں چکڑ والا بھی نہیں یہ تے بابا جوان ہو کے آ گئے ہے واللہ میں کدی کدی سوچتا سا لوڑ بڑی سی بابے دی تے بابا چل کیوں گیا تو میں آخر سمجھ یہ آئی ہے رب نے بابے نو بھیج کے تے سنیا نو موت دا ڈر لہا دیتا جے لوگ کہندے نے کہ ہن مرنا تے کل دی آندی آ جاوے واللہ باللہ وہ جڑا کہندا سی نا چھوٹا جیا طبقہ انہوں بھی ٹی وی تے آ کے کہنا پیا جی اسی انہاں نال معاہدہ پہ کر کہ فقط کو جنازے دا منظر دیکھ کے تو اللہ اس مرد کلندر نو حیاتی انہاں دینا بیٹے موساد رضوی صاحب نو حیاتی خیر عطا فرمائے بڑیاں امیداں اس نوجوان کے بڑیاں امیداں انشاءاللہ تعالیٰ شیران دے شیری ہوتے تو انشاءاللہ تعالیٰ لوگاں نے کوشش تے بڑی کی تھی شروع دے اندر کسی نے آکھیا جی سعد رضوی نشئی ہے تے انہاں دے بیان تو بعد میں کیا غلط کہندے ہو خالی سعد رضوی نشئی نہیں تے بابا تے ساریاں نو نشہ پلا گیا وہ تے ساری سنیت نو نشئی کر گیا پر رشیا دے نشے دا نشئی نہیں کر گیا عشق محمد دے نشے دا نشئی کر گیا تیبا سے منگائی جاتی ہے سینوں میں چھپائی جاتی ہے اور عشق محمد دیو میں جو بابے نے سانو پلائیے توحید کی میں پیالوں سے نہیں نظروں سے پلائی جاتی ہے اللہ تعالیٰ
تحریک لبیک میں دوام عطا فرمائے. حضرت علامہ سعید احمد نقشبندی صاحب انتہائی میرے مہربان نے. اتنے بڑے عالم دین ہون دے باوجود بڑی شفقت فرماندے نے. اللہ انہاں نو دیر تک مسلک دی خدمت دی توفیق عطا فرمائے. اصلاح معاشرہ دے نام دے نال آپ جس طرح حضور دے غلامہ دی اصلاح فرما رہے ہیں اور مشائخ تہاڈا علاقہ تے ویسے بھی اس علاقے تو میں جدوں بھی گزردا نا تے سب تو پہلے مینوں باوے دی خوشبو آندی اس واسطے کہ ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے. اس مٹی نے ایک ہی ثبوت دیتا ہے پر ایسا دیتا ہے سارے صدیاں دے داغ دھو کے رکھ دیتے ہیں. تو اللہ تعالیٰ علماء نو اور اس علاقے دے علماء نے بڑا کام کیتا ہے. اپنی جان دی پرواہ نہیں کیتی اور جدوں کھادا یار دے نام دا پھر قربانیاں دینیاں پیندیاں. پکھر جیل دے اندر نا جدوں چوری نو نسان واسطے انہاں نے علماء نو پکڑ پکڑ کے اندر کیتا تو پکھر جیل دے اندر نا ایک ایسے بندے نو پکڑ لیا جی دی داڑھی ایسی مگر لبیک نہیں سی کہندا یا رسول اللہ بھی نہیں سی کہندا. تو وہ کہندا سی میرا تعلق ہی کوئی نہیں تے مینوں پکڑ کے کیوں لے آئے. انہاں آکھیا ہن آ گیا ہن تے 4 دن رہنا پوے گا. اچھا تیسرے دن اودی نا ضمانت آ گئی. ضمانت واسطے انہاں بوا کھولیا چالو آ کہندا میں نہیں جانا. پولیس والیاں نے آکھیا پہلے کہندا سی میں اندر نہیں جانا ہن کہندا میں باہر نہیں جانا. پہلے کہندا سی میرا لبیک نال کوئی تعلق نہیں کہندا پہلے نہیں سی ہن ہے. پہلے نہیں سی ہن ہے. وہ پوچھیا گیا جاندا کیوں نہیں. اس آکھیا تعلق نہیں سی جیل آ کے پھر بھی کملی والے دی زیارت ہو گئی ہے. جنہاں دا ہے انہاں تے کتنا کرم پیا ہوگا. اور قیدیاں عیاشاں شرابیاں زانیاں نو تے جیل بھی جاندہ لوگاں نے ویکھے. یہ جدوں یار دے غلام جیل گئے نا پھر کوٹھیاں وچ محفلیں میلادہ بھی پھر محفلیں نعتاں بھی ہوئیاں. او خدا دی قسمیں قیدی کہندے نے ساڈا تے مقدر جنہاں نو لوگ 50,000 دے کے مہینے بعد تقریر سنتے سن سانو صبح شام یار دیاں گلاں سنایا کرتے سن تے اوتھے نا سانو مصطفیٰ دیاں باتاں سنایا جاندیاں سن. اصل بندے کہندے سن جی مولوی جیل لگ گئے. وہ جیل جانا کوئی ہے نہیں. تو سن ڈاکو جیل جاندے ویکھے نہیں. احمد ابن حنبل جیسے جیل جاندے نہیں ویکھے. جیل تے یوسف جیسے سونے بھی گئے نہیں. جانا پیندا ہے. مصیبتاں سہنیاں پیندیاں نے اس واسطے کہ سونے نو چمک دین واسطے گرم کرنا ہی پیندا ہے. تے گرم ہوے تے پتہ لگدا نا خالص کیڑا ہے تے 2 نمبر کیڑا ہے. واللہ باللہ اس تھوڑے یہ معاملے نے نا سنیاں میں جتنے چھپے سن سارے نو چاہ کے بار مارے. جڑا خالص مال سی وہ باوے نال رہ گیا. جڑا خالص رہ گیا ہے تے باوے نے سبق یہ دیتا ہے کہ یار دے نام تے کٹانی ہے تے کل دی اسی اج کٹان واسطے تیار ہاں. کہندے نے جی سفیر نہیں کٹنا تہاڈا پیو بھی کٹے گا. یہ تے تہاڈا بیان ہی دس گیا جی اسی معاہدہ پہ کردے ہیں. اس واسطے تانوں پتہ لگ گیا ہے کہ بابا ہن قوم نو جھکنا سکھا ہی نہیں گیا. اور فخر بابے تے جنہیں سر چک کے جین دا طریقہ دسے. اللہ تعالی فریق رحمت کرے. کروڑا رحمتاں دیاں بارشاں کرے. علماء نو دیر تک مسلک دی خدمت دی توفیق عطا فرمائے. کئی دنوں تو مسلسل سفر اور صبح فجر تو بعد سمندری واسطے نکلنا ہے. تو جس طرح محفل ہوے گی چلے گی. میں اجازت چاہاں گا. آخر دعوانا